دعا واسطے چاہنے دماغ ساڈا بار زمیندار اندر اللہ نال کال پکی ملایا کرنا اللہ نال کال پکی ملا کے دعا کرنا تیرا کم ہے عطا کرنا رب العالمین دا کم ہے رب عطا کرنے والا ہے تے جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ اکبر اللہ ایک صحابی دا میں واقعہ یاد آ گیا ایک صحابی رسول اللہ کو مسئلہ سی لت دا تے حکیم نے کیا اے لت کٹنی پے گی اللہ اکبر اللہ پرانے وقتاں دی گل ہے تے او بندہ کو کہن لگا بھی لت چلو کٹ دیو تے انہیں ایک نا بوتل دی چھوٹی جی شراب دی بھی اے پی لو نشہ چڑھ جائے گا تو انہیں لہذا درد نہیں ہوئے گی صحابی رسول کہن لگا بھی اے میں پی لواں یا صحابی سی یا گتابی سی اللہ کا نیک بندہ سی اے میں پی لواں تے شراب دا مینوں نشہ چڑھ جائے گا تے میری لہذا تو کٹ دے گا شراب اللہ نے حرام قرار دیتی ہے لہذا میں کام نہیں کرنا انہیں لت دا کٹنی پائے گی ہن کیویں کٹیے لت دا کٹنی پائے گی ہن کریے کی اے گل سننے والی ہے میں تو حیران ہو گیا او اللہ دا بندہ کہن لگا میں نماز پڑھنا وا جدو میں نماز نیت دیواں ادو میری لت کٹ اللہ اکبر اللہ تے کٹن والا بیان کر دیا جدو نے نماز نیتی نا تے لت میں کٹی ایویں انہوں محسوس نہیں ہویا جو کیڑی نے میں چک پریا سبحان اللہ یعنی کہ رب نے انی کال انہیں پکی لائی ساڑا ماڑا جناب علی بلکہ تکلیف نہ بھی پہنچے سارا دھیان ہی باہر ہوندا ہے اللہ پاس نماز نال پیار نصیب فرمائے کہو آمین سارے کہہ دو آمین جب نمازی آدمی ہے اللہ پاک انو 5 انعام تا فرمان گے نمازی بندے نو کیڑے کیڑے سن لو دھیان نال اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے فرمایا جب نمازی بندہ ہے اللہ پاک انہوں 5 انعام عطا فرماندے نے کیڑے کیڑے سہولت آن نال نمازی بندے نو نبی پاک نے فرمایا 5 انعام مل دے نام کیڑے کیڑے انعام پہلا انعام ہے اللہ پاک اندے رزق وچ برکت فرما دیندے نے رزق وچ تے عمر وچ اللہ پاک برکتاں تے رحمتاں کر دیندے نے نام دوسرا انعام ہے اللہ پاک نمازی بندے نو عذاب قبر تو محفوظ فرما لین گے تیسرا انعام ہے اللہ پاک سجے ہاتھ وچ نامہ مال دین گے نام تے جندے سجے ہاتھ وچ نامہ مال مل گیا اللہ پاک نے جنت دا مالک بنا دینا نام چوتھا انعام ہے جب نمازی بندہ پل صراط تو ایویں گزر جائے گا جویں بجلی دا چمکارا پیندا ہے نام تو سندے رہندے ہو نام جلی پل صراط نام واہ نالو بریک ہے تلوار نالو تیز ہے نام تے 3000 سال دا ہوندا پیندا ہے اللہ اکبر اللہ تے جدو مومن او پل چڑھن گے نام مولا کہندے نے او باز مومن جد پل چڑھ سن او باز مومن جد پل چڑھ سن دوزخ آکھے بھائی جلدی لنگ لنگ جا تیرے نور نے میری آگ بجھائی جدو اللہ دے نیک بندے اے پل صراط تو پار چلے جان گے نام اوتھے جا کے آپس سے گلاں کرن گے یارو دنیا تے سنیا سی ایک پل صراط نہیں ہونا ہے پتہ نہیں کتھے رہ گیا اللہ پاک فرمان گے او میرے بندیوں جدو تسی پل صراط تو گزر رہا سی نام میں دوزخ نو کیا نی دوزخ ٹھنڈا ہو جا میرے بندے
بندے پہ گزر دینے کرے انہاں نو سیک نہ لگ جائے نا میرے بندیوں اوتے تسی نمازاں پڑھ دے رہ جے اج پل صراط تو میں تانوں پار کر چھڑیا نا اے 4 انعام نمازی بندے واسطے پنجواں انعام نمازی بندے واسطے وے او بغیر حساب کتاب تو اللہ پاک جنت دا مالک بنا دین گے اللہ اکبر اللہ